میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے اللہ دے پاک پیغمبر دا فرمانے علی شان سننا ذرا صحیح مسلم گئے راوی بیان کر دے اللہ دے پاک پیغمبر نے فرمایا المرأۃ راعیۃ علی اہل بیت زوجی گا اللہ فرمایا جڑی عورت نا اپنے خاوند دے گھر دی سردار آ گئے جڑی عورت نا اپنے خاوند دے گھر دی ملکہ گئے جڑی عورت نا اپنے خاوند دی گھر دی جناب ذمہ دار ہے نگران گئے اللہ اکبر اللہ اپنے خاوند دے گھر دی بھی ذمہ دار ہے اور اپنے خاوند دی اولاد دی بھی ذمہ دار ہے اللہ کل قیامت والے دن فرمایا واقعہ مسئولتن اللہ پاک اس عورت نو سوال کرے گا اللہ پاک اس عورت نو پوچھے گا ہاں دسنا معاشرے دی تعلیم و تربیت دا خیال کیتا کہ کوئی نہ دسنا اللہ میں اپنی ماما بہناں نال گل کرنا چاہنا سنیا جذرا اللہ پاک سوال کرنگے جتھے اللہ نے بندے نو پوچھنا ہے مرد نو پوچھنا ہے ہاں بھئی تو نیکی دا پیغام دے کر کے آیا کہ کوئی نہ لوکاں نو جناب برائی تو روکیا کہ کوئی نہ اتھے اللہ پاک نے جناب حج کر کے ایک عورت نو بھی سوال کرنا واقعہ مسئولتن دسنا تو لوکاں دی اصلاح کر کے آئیے کہ کوئی نہ دسنا جناب لوکاں نو جناب سدھے رات لا کے آئیے کہ کوئی نہ اللہ اکبر تے نام میری یہ بہنا ہے جنہ کیا کر جتھے کوئی لگا ہے لگا رہن دو اللہ بیٹی جناب ٹک ٹوک بنا دی پئیے تے بنائی جائے بیٹا جناب یوٹیوبر تے اللہ گندیاں جناب ویڈیو بنا دیتے بنائی جائے کوئی گل نہیں بیٹی نماز نہیں پڑھتی تے نہ پڑھے کوئی گل نہیں اللہ پاک دے نبی فرما دینے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک عورت نو سوال کرے گا عورت نو پوچھیا جائے گا دسنا تو اپنے بیٹے دی اصلاح کیوں نہیں کر کے آئی دسنا تو اپنی بیٹی دی جناب تعلیم و تربیت دا خیال کیوں نہیں کیتا دسنا محلے اندر رہ دیا فلاں عورت بے غیائی کر دی پئی سی انہوں تن نے کی دا پیغام کیوں نہیں دیتا انہوں برائی تو کیوں نہیں روکیا پتہ چلیا جناب قرآن پاک دی آیات تو بعد حدیث مصطفیٰ تو بعد عورت لازم گئے عورت واجب گئے عورت فرض گئے اللہ اپنی بھی تعلیم و تربیت دا خیال کرے اور معاشرے دی بھی تعلیم و تربیت دا خیال کرے اگر اس دنیا تے تعلیم و تربیت دا خیال نہ کیتا تے میری یہ بہنا کل اللہ دی عدالت اندر سوال کیتا جائے گا اللہ دی عدالت اندر پوچھیا جائے گا اس ذمہ داری دا اللہ پاک تیرے کول جواب لین گے